نبی آؤن آل بیعت بالخصوص امام حسین پاک نام کیے حسین ہی نائیں کس رکھے آئے میرے تیرے لجپال آقا حسین دا نام پاک رکھے آئے ایک حسن ہے دوجا حسین ہے تیجا محسن ہے تینوں پتران دیواری میرے آقا آئے کہ فرمایا ارونی ابنی آقا جانی عالم صلی اللہ علیہ وسلم مولا علی دے بیڑے آئے پتر جمع آئے میرے آقا فرمایا ارونی ابنی میرا پتر مینو بھی کھاؤ پتر جمع تے آؤں دینے نان کے داد کے او پتر بھی کھاؤ تیرا پتر کینجدہ ہے اور کوئی نہیں سمجھ آئی تیرا پتر کینجدہ ہے سارے آنکھیں آندے نے تیرا پتر کینجدہ ہے مولا علی دے بیڑے پتر آیا ہے نبی آگئے فرمایا میرا پتر بھی کھاؤ میرا پتر بھی کھاؤ ما سمیتمو کی نہ رکھے آجے پتر دنا کی رکھے آئے سونیا حرب رکھے آئے فرمایا نہیں حسن ہے دوجا پتر پیدا ہویا علی کی نہ رکھے آئے سونیا حرب فرمایا نہیں حسین ہے تیجا پتر پیدا ہویا علی نہ کی رکھے آئے سونیا حرب رکھے آئے فرمایا نہیں محسن ہے اے علی میں ہارون دے بچیاں دے نامہ دے مطابق اپنے پتران دے نا رکھے نے پتہ چلیا نا چنگیاں دے نامہ تے رکھے جان دے نے حضرت ہارون دے بچیاں دے نامہ تے میرے نبی نے نا رکھے او شبر شبیر مشبر اے حسن حسین محسن نبی نے علی نو دسیا چنگیاں دے ناماں دے بچیاں دے نا رکھے جاندے نے اس واسطے باقی جڑے پتر ہوئے باقی جڑی اولاد ہوئی یہ طریقہ علی نو مصطفیٰ دسے آئے چنگیاں دے ناماں دے بچیاں دے نا رکھنے نے پھر جڑے باقی پیدا ہوئے اسے دا نا علی ابو بکر رکھیا کسے دا نام علی عمر رکھیا کسے دا نام علی عثمان رکھیا تو میں آکھیا ویکھ اللہ دی قدرت پتر علی دے 18 نے پر کربلا وچ 6 نے تے 6واں وچوں 3 نے جنہاں دے نام خلفائے راشدین دے نام تے نے نعرہ تکبیر نعرہ رسالت نہیں آئی تے پھر سنو سمجھو 18 پتر نے نا مولا علی دے کربلا وچ 6 نے اے 6 ماں وچوں ایک حسین دوجا عباس تیجا عبداللہ چوتھا ابو بکر پنجواں عمر 6واں عثمان سنی ساریاں تے قربان اللہ چاندہ دے 3 ابو بکر عمر عثمان بھی پیچھے رہ جاندے پر اے نامہ والے پتر اللہ حسین دے نال رکھے نے تاکہ کوئی کالا بیمان جدو میرے مصطفیٰ دے صحابہ دے پھنکن لگے کربلا دی یاڑ لے کے کوئی بیمان پھنکے تے سنی سینہ تان کے آکھے او صحابہ نو پھنکن والے علی دے او پتر حسین دے نال شہید ہوئے جڑے علی اپنے یاراں دے نام تے رکھے نے
جنتی جنت تاجدار ختم نبوت او میاں صاحب فرما دیں عارف کھڑی رومیہ کشمیر میاں محمد بخش فرما دیں قدر اولاد دا ماں پیوں جانے تے کی جانن لوگ بیگانہ قدر حسین دا سیدہ فاطمہ جانے دیا جانے حسین دا نانا وہ صحابہ سانو دسی آئے کی شان حسن حسین دی عبداللہ بن عباس صحابی ہے نبی دے چچا دا پتر ہے ام فضل دا بیٹا ہے ام فضل نبی دی چاچی ہے توجہ ہے ادھر دھیان کرو منڈیو ام فضل نبی دی چاچی ہے عباس دی بیوی ہے عبداللہ دی ماں ہے اے ام فضل دی سکی ہمشیر دا نا ہے میمونہ ام فضل بیوی ہے عباس دی تے دی سکی پین بیوی ہے مصطفیٰ دی ایک تھے اور لے لو سمجھ لو علی اکبر شہید ہے پتر حسین دائے صحابہ نو پھمکن نہیں دینا علی اکبر پتر حسین دائے ماں دا نام لیلا ہے میں پوچھنا با اے سارے کالیاں نو چیلنج دسو لیلا کدی دوتری سی بی بی حسین دیئے ماں علی اکبر دیئے دوتری ابو سفیان دیئے تے پانچی امیر معاویہ دیئے نعرہ تکبیر نعرہ تحقیق ہر صحابی نبی حضرت عبداللہ ابن عباس سنو سان نہیں پتا تساں کی کرنا ہے تھلیوں لگنا ہے اتھے بہنا ہے سان نہیں پتا اپنے اپنے مقدر ہوندے نے میرا حسین کوڑے دے اتھے بیٹھا ہے او گانو پتا لگ گیا گان او دے اتھے چڑھیا بندہ بہن واسطے سواری کرن گان دیئے نا میں سواری واسطے نہیں ہوں بنی یہ صحیح بخاری شریف پہ پڑھنا میں کوئی قصہ کہانی نہیں فرمایا میں سواری واسطے نہیں بنی میں دیال چلان واسطے بنی ہوں یا میرا دودھ پینے جے میں گاؤں تیرے ٹکا مت میرے نال حال جو تو میرے اتھے چڑھ گئے ہیں یہ دا مطلب جانورانو ہی پتا ہوں پہ کیڑے مقصد لئی سانو بنایا گیا ہون سرکار بھی آندے ہون گے نہیں چلو ہے آگے چلو سکیپ کرتے
گاں کے میرے تے چڑھنا نہیں تے سرکار آندے ہون گے کملیا میرے تھلے ہونی لنگنا میرے اتنے چڑھنا ہی بات سمجھو میں کی سمجھانا چاہ رہا ہوں تیری میری تخلیق دا مقصد سمجھایا ہے میرے حسین نے اللہ قرآن نے فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون میں انساناں جنہاں نو اپنی عبادت واسطے بنایا ہے میرے حسین کربلا میں جا کے ایک ایک لمحہ عبادت خدا تلاوت قرآن سنت مصطفیٰ شریعت مطارہ دین محمد مصطفیٰ تے پیرا دے کے دس چھڑیا میں جان دے کے توانو تواڈی تخلیق دا مقصد دسی جا رہا کربلا کا شاہ حسین کربلا یا علی امام حسن حسین گھوڑے تے سوار میں تے لگاماں پھڑیاں نے عبداللہ ابن عباس نے حوالہ دیکھنا ہوئے میں تمہیں اپنی گڈی جو کتاب کر کے دکھا دیا انہیں دیر نہیں تاریخ ابن عساکر امام ابن عساکر نے لکھی فقیل لہو حضرت عبداللہ ابن عباس میں کیا گیا انت اسن منہما تھوڑی عمر زیادہ ہے تسی عمر اچھ بڑھے ہو تے لگاماں تسی بچیاں دیاں سواریاں دیاں پھڑیاں اور اگلا جڑا جملہ صحابی رسول بولے ہیں یہ آل بیت بھی ہے نبی دے چچا دا بیٹا ہے مولا علی دا بھی چچا دا بھائی ہے حضرت عبداللہ ابن عباس بولنے ان ہادین ابن رسول اللہ فرمایا میرے کو پوچھنا ہے میں انہاں دیاں سواریاں دیاں رکاباں کیوں پھڑیاں نے انہاں دے پیراں تھلے ہاتھ کیوں رکھنا پیا ماں فرمایا سوڑا ان ہادین ابن رسول اللہ اے دوویں میرے رسول دے پتر نے اے میرے رسول دے بیٹے نے اگلے لفظ کی نے فرمایا میں تے خوش قسمتی سمجھنا ماں میرے مقدر اے اللہ میں نو حسن حسین دے قدمہ تھلے ہاتھ رکھن دی توفیق دے چھڑی ابو ہریرہ سنیا تساں اسے ابن عساکر چ لکھے آئے حسین دیاں تلیاں ابو ہریرہ صاف کرے کہ حضرت امام علی مقام فرمان یا ابا ہریرہ ماذا تفعل اے ابو ہریرہ کی کر رہے ہو کی پہ کر رہے ہو عمر اچھ بڑھے ہو میریاں تلیاں اپنے کپڑے نال صاف پہ کر رہے ہو حضرت ابو ہریرہ بولے آکھیا حسین ساڑے دل دا چین نور عین آقا حسین فرمایا تھوڑی جو شان میں ابو ہریرہ جاننا اگر لوگاں نو پتہ لگ جائے لا یعلم الناس من شانک ما عالم لحملوک علی رقابہم حسین اگر لوگاں نو پتہ چل جائے جو تیری شان کوئی بندہ توانو زمین دے قدم نہ رکھن دے اپنے موڈیاں دے چائی بھی رہے کربلا کا شاہ حسین
کربلا کا شاہ حسین، کربلا کا شاہ حسین۔ سبھی دوست اب آپ تشریف رکھیں، کیوں تشریف کھڑے ہو رکھو رہے ہیں؟ یار۔ کیوں کھڑے ہو رہے ہیں؟ تشریف بیٹھو، رکھو بیٹھو۔ بھائی، تشریف رکھو۔ توجہ ہے بھائی، شاہ صاحب تشریف لے گے، نعرہ میں آپ لاؤں۔ سیداں دی آمد دے نعرے اسی سنی سیداں دا احترام کرنا ہے۔ بیٹھو، شاہ صاحب انشاءاللہ تشریف لے گے، ساڑھے سر تے پیر رکھن تے اسی پھر بھی اپنا مان سمجھیں۔ منو آندے ہو سورو یہ سیداں دی توہین کردہ ہے، سور ہے۔ سارے زمانے دے سامنے اساں سچے سیداں دے پیر چمبے، اپنی خوش قسمتی سمجھ کے۔ میں چھیتی کیتے ہیں کدی کسے پیر دے ہاتھ نہیں چمے، میں نے پتہ ہی نہیں پیر ہے کہ پیڑ ہے۔ مریداں چھیتی بخشیا جانا جے، پیراں بڑی دیر نال بخشیا جانا، تے جو حالت پیراں دی میں نہیں لگدا ہے نا۔ ڈبے پیر، پیر دی اپنی عزت دے حملہ ہوئے تے پیر دے مرید بڑک ڈڈیوں پار، تے نبی دی عزت دے حملہ ہوئے تے پیر صاحب بھی بھنگ پی کے ستے نے تے مرید بھی ستے نے۔ اسی روندے پھر دے سانو جی گستاخی ڈینمارک میں ہوئی ہے، گستاخی فلاں ملک میں ہوئی ہے، تو تمہیں احتجاج یہاں پہ کر رہے ہوں تے گستاخی ایتھے ہوئی ہوں تے کرن دے ہو۔ قاری عبدالحمید صاحب تشریف لے آئے، آؤ آؤ، بسم اللہ، السلام علیکم، خیر ہے بھائی؟ سارے پیر بھنگ پی کے ستے ہو، کوئی تو انہوں مات نہیں پہنی قرارداد پیش کرن دی اسمبلی اڑے ڈبے پیر نے جیو نیوز نے گستاخی نہیں کی تھی ہے کہ نہیں؟ اے آر وائی آلے اے گستاخ نے، اے پاکستان دا قانون آندہ ہے، گستاخ بستے سزا ہے 295 سیدھے دات کی سزا ہے، او کی سزا ہے؟ من سب نبیان، من سب نبیان، کوئی معافی نہیں ہے، کوئی معافی نہیں ہے، گستاخ نو کوئی معافی نہیں۔ او پیرو اٹھو اے اٹھو، اور اللہ بچائے نہ ڈبے پیران۔ او پیرے باغوان دے نے پیر ملے تے پیڑ نہ جاوے، نال اس پیر کی کرے نا ہدایت او ہادی کی کرنا، مرشد ملیا رشد نہ مننو، او مرشد کی پڑے نا، او سیر دتیا، او سیر دتیا حق حاصل خوے، پھر موتوں مول نہ ڈرے نا، حسینی پہ بول دین، اے خادم حسین والے پہ بول دینے، اے غلام حسین والے پہ بول دینے، اے محمد حسن تے حسین والے
اے ملازم حسین والے کیدی جرت ہے میرے مصطفیٰ دے خاکے بنائے اللہ مصطفیٰ تے سارے حسن و جمال ختم کر چھڑے اینا دے خاکے بنانا لے گستاخ نے جیڑا حسن پاک دا خاکہ بنائے بلکہ اے ویکھ لو کربلا وچ کی کچھ کیتا جاندا ہے وہ شبیہ بنا کے صرف تے کپڑا پایا ہے کسے نو حسین بنا لیا کسے نو زین العابدین بنا لیا ایک گستاخ نے گستاخاں تے اہل بیت تے گستاخاں تے اسی لعنت بھیجنے کسے جرت نہیں ہے کہ حسین دا خاکہ بنائے چے جا کے حسین ورگا بن کے آ جائے حسن مصطفیٰ دی تصویر